علیہ وسلم میرے پیغمبر دے صحابہ مارکہ احد اندر گئے نے مارکہ احد دے اندر جدو غزوہ احد ہویا وے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین غزوہ احد اندر نے اور نبی پاک صلی اللہ علیہ وسلم مقام احد اندر نے انج کر کے کافراں نے میرے مصطفیٰ تے حملہ کر دیتے صحابہ اکرام تے حملہ کر دیتا وے سوڑے مصطفیٰ دے صحابہ نے بڑی جرت دے نال روکے آؤ بڑی ہمت تے طاقت دے نال روکے آؤ اللہ تعالیٰ دی رحمت دے نال مقابلہ کیتا کفار نو نصاب دیتا پجا دیتا جدو کافران نس گئے صحابہ اکرام مال غنیمت اٹھان لگ گئے نے مال غنیمت جمع کر لگ گئے نے کافران نے اچانک حملہ کر دیتا جدو دوبارہ حملہ کیتا وے میرے مصطفیٰ دے صحابہ نو پتہ نہ چلے آؤ جدو کافران نے دوبارہ صحابہ اکرام تے حملہ کیتے اتنا سخت حملہ کیتا وے اتنا سخت حملہ کیتے میرے پیغمبر دے 70 پھول قرما گئے نبی پاک دے 70 صحابہ شہید ہو گئے نبی پاک دے 70 صحابہ دنیا تو رخصت ہو گئے نبی پاک دے 70 صحابہ جنتی مہمان بن گئے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم تے کسی ظالم نے حملہ کیتا وے میرے پیغمبر دا چہرہ مبارک زخمی ہو گئے امام کائنات دے دندان مبارک یا شہید ہو گئے نے اج میرے مصطفیٰ کاٹی اندر گر گئے نے جدو سونے پیغمبر کاٹی اندر گرے نے آقا فرماندے نے اللہ سونے آؤ ایک قوم کیویں فلاح پائے گی جنہاں اپنے نبی دی قدر نے کی تھی جنہاں اپنے محمد نو ستایا ہے جنہاں اپنے پیغمبر نو ستایا وے ایک قوم کیویں کامیاب ہوئے گی ایک قوم کیویں فلاح پائے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک خبر پھیل گئی کسی نے پھیلا دیتی ہے امام کائنات شہید ہو گئے نے سونے مصطفیٰ نو شہید کر دیتا گیا وے جدو اتنی خبر پھیلی ہے بعد صحابہ اکرام تلوارہ لے کے لڑن لگ گئے انہاں کہ اسی جی کے کی کرنے جے سونے مصطفیٰ نہیں رہے اسی جی کے کی کرنے اسی لڑنے شہید ہو جاواں گے بعد صحابہ لڑن لگ گئے نے اور بعد صحابہ نے تلوارہ سڑ دیتیاں نے اسی لڑ کے کی کرنا دے جدو سونے مصطفیٰ نہیں رہے ایک کوئی خبر مدینہ منورہ کے اندر پہنچیے کسی نے آکھیا نہیں فاطمہ خبر پہنچیے تیرے بابا محمد نو شہید کر دیتا گیا ہے صلی اللہ علیہ وسلم سیدہ فاطمہ دور پیاں نے سیدہ فاطمہ نے چادر لئیے مدینے دیاں چند خواتین لیاں نے مقام احد دی طرف جا رہی نے برا والا دینوں جوانوں اردا گرد والے والی معزز مہمانوں پتہ ہے نا تیاں کولوں ماپیاں دے دکھ نہیں ویکھے جاندے ماپیاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں بیٹیاں تیاگ دیاں نے کہنا دیا ربا ساڈی جان جاندی ہے تے چلی جاوے پر ساڈی ابا جان تے کوئی دکھ نہ آوے ساڈی ابا جان تے کوئی پریشانیاں نہ آوے سیدہ فاطمہ چل دیاں جدو مقام احد اندر داخل ہوئیاں نے حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر کرار دیاں نظرہ پہ گئیاں حضرت علی فرماندے نے فاطمہ کدھر آئی ہے فاطمہ عرض کر دیں علی جی میں پتہ چلی ہے میرے پاپا محمد نو شہید کر دیتا گیا ہے علی جی کوئی خبر دے وہ نہ حضرت علی فرماندے نے فاطمہ اجے تک تے نبی پاک دی کوئی خبر نہیں آ رہی اجے تک تے نبی پاک دا پتہ نہیں چل رہا آکھے علی جلدی کرو نہ سونے مصطفیٰ نو تلاش کریے حضرت علی بھی نبی پاک نو تلاش کر رہے ہیں سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہ بھی میرے مصطفیٰ نو تلاش کر رہی ہیں چل دیاں سیدہ فاطمہ دی نظرہ پہ گئیاں کاٹی اندر سونے مصطفیٰ کاٹی دی اندر نے سیدہ فاطمہ نے تکیا بے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا چہرہ مبارک زخمی ہے امام کائنات دے چہرے تو خون جاری ہے سیدہ فاطمہ دوڑ پیاں نے آکے نبی پاک نو اپنی پاواں دے اندر لے لے آؤ میرے پیغمبر دے متھے بوسا کیتا بے عرض کر دیاں نے صدقے جاواں قربان جاواں میرے بابا جی تے کوئی دکھ نہ آوے میری ابا جان تے کوئی پریشانیاں نہ آوے لکھا جانا گھومن اپنے بابا تو قربان نے اجے نبی پاک دا خون صاف کر رہی ہیں نے پر میرے مصطفیٰ دا خون نہیں رک رہا فرمان دیئے نے علی جلدی جا اے پیارے علی المرتضیٰ جی پانی لے کے آو حضرت علی المرتضیٰ شیر خدا حیدر قرار گئے نے پانی لے کے آئے نے اے نبی پاک دیئے
دیاں زلفاں دے اندر حضرت علی پانی منڈلا رہے نے سیدہ فاطمہ ہاتھ پھیر رہی نے نالے اکھاں دے وچ آنسو جاری نے تیاں والے ہو پتہ ہے نا تیاں کولوں ماپیاں دے دکھ نہیں ویکھے جاندے ماپیاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں بیٹیاں تیاں دیاں نے کہنا دیا ربا ساڈی جان جاندی تے چلی جاوے ابا جی تے کوئی دکھ نہ آوے بیٹیاں پردیس رہندیاں ہووے پردیس بیا کے توڑ دتیاں جاوے ماپیاں دے علاقے وچوں کوئی مہمان آوے تیاں پہلے پانی نہیں پوچھدیاں تیاں پہلے کھانا نہیں پوچھدیاں تیاں پوچھدیاں نے آنے والے آ بلا دستے صحیح میرے بابا دا کی حال ہے میری امی جان دا کی حال ہے سیدہ فاطمہ تو دارا رضی اللہ تعالی عنہ دی اکھاں برس رہیاں نے انج کر کے نبی پاک دا خون صاف کر رہیاں نے مگر میرے مصطفیٰ دا خون نہیں رک رہا فرمایا علی بس کر دے حضرت علی گل مرتضیٰ نے پانی ڈولن تو بس کی چیئے سیدہ فاطمہ تو زہرا نے ایک پرانا جیا ٹاٹ اٹھائے اس ٹاٹ نو جلا دیتا ادھی راکھ بنا کے نبی پاک دے زخم اندر لگا دیتی ہے میرے مصطفیٰ دا خون رکیا آقا فرماندے نے فاطمہ اللہ تینوں سکھی رکھے اللہ تینوں آباد رکھے اے نوجوانوں تے بزرگوں ساتھ آکھے ہے نا میرے مصطفیٰ نے بیٹیاں رب دی رحمت ہوندیاں نے تیاں رب دی رحمت ہوندیاں نے اے ہن دے دور اندر ویکھ لو ہاسپٹل اندر چلے جاؤ جتھے بزرگ ملن گے پتر نظر نہیں آن گے تیاں نظر آن گیاں جدو گھراں دے اندر ویکھو گے بڑھڑے ماں باپ نے کتے تیاں سما رہیاں نے کتے پتر نظر نہیں آ رہے بیٹیاں اللہ تعالی دی رحمت ہوندیاں نے انشاءاللہ کسے تے کوئی ہووے میں دعا کریا کرنا وا مالکا جنہاں دے گھر اندر بیٹیاں نے اللہ ماں باپ دی عزت دا سبب بنا جڑیاں بیٹیاں اپنے گھر اندر جا چکیاں نے اللہ انہاں نو آباد فرما نبی پاک دی پیاری